وہ محلے میرے محبوب دی خوشبو دے نال معطر ہو گئے. رب تعالیٰ نے حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نے یہ شان یہ مقام عطا فرمائے. اور پھر جس وقت کوئی امتی خلوص نگت دے نال حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے عشق دے اندر محبوب کائنات حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم نال محبت کردے ہویا، جس وقت محبوب کائنات حضور نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم دے کسی ایسی محفل شرکت کر دے تو پھر رب تعالیٰ فرشتہ حکم فرما دے دے، اے فرشتو تتنزل علیہم الملائکہ، زمین تے اترو، جڑے میرے برگزیدہ بندے، میرے ولی، میرے پیارے، ذکر خدا دے نال، ذکر مصطفیٰ دے نال زبان متر رکھن والے، جڑے میرے نبی دے نا تے جڑے محفل دا انعقاد کیتی بیٹھن، اے فرشتو تسی گواہ ہو جاؤ اس محفل دی برکات نال میں انہاں دے گناہ معاف فرما دے. لیکن رب نے کیسا محبوب عطا فرمایا، ایسے شانہ والا، ایسی عزتہ والا. اور دوسرا میں مسلسل اجاز بلوچ صاحب اور مطلب احباب دے نال مسلسل رابطے چ رہا، کیونکہ میری مجبوری ہے. احباب سمجھتے ہیں الحمدللہ ثم الحمدللہ اس وقت میرے کل 8 مدارس ہیں، لیکن وہ حیدرآباد تھل تے مطلب میری برادری دی کوئی شادی دی مجبوری ہے، میرے علم وچ کوئی نہ آئی، لیکن بس بڑی معذرت دے نال بہت زیادہ گیدرنگ. اور یہ نہیں کہ کچھ لوگ آدھن کہ دیکھو جی پیر صاحبان لالچ کر ونجن، نہیں، اصل مجبوری یہ وے کہ آقا تصوف شیخ طریقت حضرت خواجہ فقیر و مسام نبر اللہ مرکزہ جے ساری زندگی حضور دی شریعت دا چوکیدارہ کیتا ہے، وہ روزے رکھ کے کہ آج اولادہ مطلب عیدہ کریں دی پہنگے. لیکن میں سوال کرتا کہ قبلہ خواجہ صاحب رحمۃ اللہ تعالیٰ علیہ کون جانتا ہے میرے جد امجد آقا تصوف شیخ طریقت میرے دادا جان حضرت محمد عبداللہ المارو پیر بارو صاحب رحمۃ اللہ تعالیٰ آپ مائگریٹ ہو کے ہجرت کر کے مظفر گڑھ تو آپ آستانے اللہ پیر بارو شریف جس وقت آپ پہنچے اوائل دے اندر 79 دے اندر 79 دے اندر میرے دادا جان دا وصال مبارک ہوتا پہ. لیکن جس وقت آپ تشریف لے کے آئے اور جس وقت آپ دا وصال مبارک ہوئے آپ کی عمر میکسیمم 110 سال وقت دی عمر رہی، لیکن ساری زندگی آپ نے ٹیلے تے گزاری ہے. لیکن ساری زندگی قبلہ خواجہ صاحب بارو کریم رحمۃ اللہ تعالیٰ علیہ فرائض تے بڑی دور دی گل ہے، فرائض دا انکار بھی کوئی نہیں، لیکن ساری زندگی آپ نے نماز تہجد قضا نہیں کی تھی. لیکن اس ٹیلے تے بیٹھ کے اس ٹتے ریتلے تے علاقے تے بیٹھ کے آپ جس وقت اپنے مرشد خانہ ویندیاں آپ دے کول حضور سواگ لجپال سوال کرے گا، فرمایا بارو سنا کیویں پہ نبدی بھی؟ عرض کی تھی حضور 4 نوکر حضور دے آ ویندن، حضور دے غلام آ ویندن، میں محبوب کائنات حضور علیہ السلام دی شریعت دا سبق دے دیتا. فرمایا بارو تن مبارک ہوئے، رب نے تن اتنا عطا کیتا ہے زندگی ساری تیرے نسلہ کو نہیں مکتا. لیکن انہیں کیا کیتا؟ انہیں حضور دی شریعت دا چوکیدار عطا کیتا، انہیں ساری زندگی حضور دی شریعت دا چوکیدارہ کیتا.